تسیں پاکستان توں کیہڑے پنڈ چوں آئے او اٹھ کے؟ بڈیانے۔ بڈیانیوں؟ ہاں۔ ایہہ سارے پنڈ رل کے ملیاں دے میلہ لاؤندے سو؟ ہاں۔ بڈیانے۔ لشمن؟ لشمن اے۔ لشمن دی یاد چ؟ ہاں۔ لشمن دی ماڑی۔ السلام علیکم، میں اورنگزیب بیگ ابھی موجود ہوں بڈیانہ میں اور یہ میرے پیچھے ہے ایک بہت ہی تاریخی عمارت۔ یہاں ماڑی کا میلہ لگتا تھا، آج بھی لگتا ہے۔ یہ 1947 سے پہلے جو بزرگ انڈیا چلے گئے، انہوں نے اکثر ویڈیو میں بڈیانہ اور پھر اس ماڑی کا ذکر کیا ہے۔ یہ ایک درگاہ ٹائپ ہے، دربار ٹائپ ہے، جو کہ کسی کو نہیں پتا کس کا ہے، لیکن بہت پرانا ہے۔ تو مہاراجہ رنجیت سنگھ کے دور سے لے کے نا، تو مسلسل یہاں پہ میلہ لگتا ہے۔ اب جب کہ یہاں سے ہندو سکھ چلے بھی گئے ہیں 1947 کی پارٹیشن کے بعد، پھر بھی جب کبھی وہ اس علاقے میں آتے ہیں تو یہاں آ کے وہ حاضری دیتے ہیں، کیونکہ یہاں مسلمان، ہندو، سکھ، کرسچن، تمام مذاہب کے لوگ آ کے شرکت کرتے تھے اس میلے میں۔ تو یہ ابھی میلہ ایک مہینے تک لگے گا۔ اس کے لیے یہ آپ دیکھ سکتے ہیں، یہ مٹھائی کی دکان جو ہے، اس کے اندر مٹھائی کی دکان ہے، یہ روڈ ابھی بند ہے۔ اور یہ جناب ماڑی پرانا گنبد، یہ ایک اس کی برجی رہ گئی ہے، چار برجیاں تھیں، ایک، دو، تین اور ایک پیچھے۔ تو یہ صرف ایک گنبد ہے اور ایک برجی ہے، ٹھیک ہے نا۔ تو یہاں پر جناب میلے کی تیاری کے سلسلے میں پہلے ہی مٹھائی کا سٹال لگ چکا ہے۔ ٹھیک ہے نا، یہ تازہ مٹھائی اور پکوڑے۔ اچھا، یہ میلے کی تیاریوں کے سلسلے میں یہ سارا کچھ کیا جا رہا ہے۔ دیکھا نا پیچھے ماڑی۔ لو جی، ابھی ہم جاتے ہیں اس ماڑی کے اندر اور اندر سے آپ کو دکھاتے ہیں۔ یہ اس کا دروازہ آ گیا، ٹھیک ہے نا، یہ دروازہ ہے اس کا، یہ پرانی سیڑھیاں اور یہ دیکھیں نا، یہ چھوٹی اینٹ سے بنا ہوا، یہ دیکھیں، اس لیے یہ بہت پرانی جو ہے نا، آپ کو آج ایک درگاہ دکھانے لگے ہیں۔ یہاں پہ بڑی حفاظت کی جاتی ہے، آپ کو دکھا دیں گے۔ دروازہ لگایا گیا ہے اور ابھی بھی بچے صاف کر رہے ہیں۔ یہ دیکھیں، یہ ہے جناب ثبوت، یہ جو یہاں پہ رہ رہے ہیں، اور صفائی اسے کہتے ہیں۔ کہتے ہیں کہ جو پرانی چیزوں کی حفاظت کرتے ہیں نا، وہ بہت اعلیٰ لوگ ہوتے ہیں، کہ ان کو کسی قسم کا لالچ نہیں ہوتا۔ وہ یہی کہتے ہیں کہ یار، بزرگاں دیاں ڈھیریاں نیں، ایہناں دی حفاظت کرنی چاہیدی اے۔ تے اوہ بچی چھوٹی ساڈی بیٹی اے، اچانک میں آیا واں اور اوہ جناب آلریڈی ایتھے صفائی کر رہی اے۔ ایہہ دیکھو تسیں، اک ایہہ ایتھے قبر بنی اے، ٹھیک اے نا۔ باقی ایہہ جناب جیہڑا نا اوریجنل حالت وچ ماڑی بنی اے۔ ایہہ دیکھو تسیں۔ اچھا، ایہہ ایتھے جیہڑے ہیگے نیں، ایہدے جیہڑے سیوا کرن والے نیں، اوہناں نے کہیا کہ جی اسیں ایہنوں ہن رنگ وی کرنا اے، ٹھیک اے نا، تاکہ میلے توں پہلاں ایہنوں رنگ وی کیتا جائے گا۔ بڑی گل اے کہ جناب ایہہ کرنا، اگر تسیں باہروں جتھوں وی ویکھ رہے او، اگر تسیں آؤنا چاہو تے ایتھے آؤ۔ ایہہ بڑے ملنسار لوک نیں۔ اوہناں نے کہیا کہ اگے وی ایتھے جیہڑے نا لوکی آئے نیں باہروں، سردار آئے نیں پنجاب توں، تے اسیں اوہناں دی بڑی سیوا کیتی اے، ویلکم کیتا اے۔ تے ایہہ دیکھو نا، اتے اج وی خوبصورت طریقے دے نال جیہڑا نا چھتاں بنیاں نیں۔ اگر کوئی باہروں آؤندا اے، کوئی ساڈا سردار بھرا جتھوں وی کوئی ویہندا، امریکہ، کینیڈا توں، ویلکم کرو گے اوہنوں جی تسیں؟ بڑا۔ واہ جی۔ کراں گے اسیں، بڑا کرنے۔ زندہ باد۔ اگے وی آئے نیں، اوہناں نال اساں کیتا اے، پھل پائے نیں، بھالیا، کھانا شانا کھوا کے گھلیا۔ اسیں آکھیا رہوو ساڈے کول، تے رہ کے وی گئے نیں۔ کیا بات اے۔ ہاں، دو جنے سن، پنجاب چوں آئے سن۔ ٹھیک اے۔ ہاں۔ تے دس دین کوئی پرانا کہ اسیں ایتھوں دے ہاں کتے۔ اوہ اے نال دا پنڈ وی اگے تے اوتھوں دے سن۔ تے میلے آؤندے ہونے نیں ایتھے؟ اوہ آہندے سن ساڈے چاچے ایتھے رہندے سن اوس زمانیاں دے وچ۔ تے ایہدا ہن میلہ کدوں کو ہو رہیا؟ ایہدا میلہ 17 چیتر دی۔ تے آہ پھگن چڑھیا، اگلا مہینہ چیتر۔ ٹھیک اے۔ اج چڑھیا پہلا پھگن تے 17 چیتر دی پرانی تاریخ۔ عید والے دن، آہو، اوہی چلدا ہوندا پیا۔ آہو، اوسے تاریخ تے اسیں ختم دوائی دا تے بھئی رکھیا۔ تے واہوا دنیا ہوندی اے۔ بڑی دنیا ہوندی آ، چار چفیرے دے پنڈ سیالکوٹ دے سارے لوک ایتھے تے تھاں نئیں لبھدا، باہر پیلیاں چ چار چفیرے بہت عوام ہوندی اے۔ تے ایہدے جیہڑی اے صفائی سفوئی ایہہ تسیں کردے او، فی سبیل اللہ؟ اوہ میں کرنا، میں ای رہنا، مینوں 50 سال ہو چلے نیں۔ پہلوں میرے دادا جی سن، پر اوہ رہندے نئیں سن، اوہ واپڈا چ ہن، لاہور رہندے سن، میلہ کرا کے ٹر جاندے سن۔ تے تالا لایا ہوندا سی تے چلو کوئی آؤندے جاندے سن تے لوکی سلام کر کے ٹر جاندے سن۔ میں پکا رہنا، میں ویاہ وی نئیں کرایا تے میں ایتھے رہنا۔ اچھا، زندگی دے چھڑی ایتھے بس؟ ایتھے ای دے چھڑی اے زندگی۔ عمر میری کوئی 80 کو سال اے، اونج لگدی نئیں۔ لگدی نئیں؟ لگدی نئیں اے، ایہہ کوئی 60 کو سال اے، 50 سال اے، اینی کو لگدی اے۔ اچھا۔ 50 توں وی گھٹ لگدی اے۔ نئیں، تسیں ینگ لگدے او پئے۔ آہو، تے میں عمر ای ایتھے کڈھی اے، ایتھے رہنا واں۔ تے ایہہ سامنے کمرے چ۔ ایہہ جیہڑا؟ ہاں۔ تے ایہہ بچے کون نیں؟ ایہہ بچے میرے بھتریجے نیں۔ ٹھیک اے، کیونکہ تہاڈی تے نا شادی ہوئی، میں تاں پچھنا۔ اوہ اوہناں دے نیں، بھراواں دے نیں۔ صحیح اے۔ تے صفائی سفوئی کر جاندے نیں آ کے؟ نئیں، صفائی تے میں آپے ای کرنا، اونج ای بچی لگی اے۔ ٹھیک اے۔ صفائی تے میں ای کرنا۔ واہ جی واہ۔ تے اوہ اونج آئے نیں ایدھر تے میں کہیا چلو، اوہ آہندی میں بہاری پھیراں، میں کہیا پھیر دے۔ ہاں، چلو کوئی گل نئیں، ٹھیک اے۔ کوئی گل نئیں، میں تے اونج میں ای صاف رکھنا وا، میں ای رہنا وا۔ تے کوئی چراغ بتی وی کردے او؟ چراغ بتی کری دی اے، فیر ختم دوائی دا، سارا کچھ کری دا۔ ایہہ کنی کو پرانی عمارت ہونی، کی بزرگ دسدے نیں؟ ایہنوں ماڑی کہندے نیں۔ اچھا۔ تے ناں لشمن جتی اے۔ تے کوئی صدی توں اتے ای اے۔ صحیح ہو۔ پرانی اے، پرانی اے مطلب۔ پرانی اے۔ ساڈے کیوں پچھوں پیو دادے توں ساڈی ایہہ سرداراں نال، ایہناں نال بلادری سی ایس پنڈ دے وچ۔ اچھا۔ ہاں، اسیں مسلمان واں تے ایہہ چلو جو وی مذہب سی تے ساڈی ایہناں دے نال بلادری سی، پورا پنڈ ایہناں دا سی۔ کیہڑا؟ ایہہ بڈیانا۔ بڈیانا، ایہہ بڈیانے دی حدود اے۔ آہو، ایہہ بڈیانے دے نال اے نا ماڑی۔ تے تہاڈے وڈے اودھروں آئے سن کہ ایدھر دے ای نیں؟ اسیں ایتھوں دے رہن والے آں، ایتھوں اوہ اودھر گئے نیں۔ تے تہاڈے وڈے ایتھوں دے ای نیں؟ مہاجر نئیں؟ نئیں، اسیں نئیں مہاجر، مہاجر ہن بڑے لوک آئے نیں۔ تے تسیں کتھوں دے ویسے، تہاڈے وڈے دادا جی؟ اسیں ایسے پنڈ دے آں شروع توں۔ بڈیانے دے؟ وی پرانے توں اسیں ہے ای ایتھوں دے آں، اسیں نئیں کتوں وی آئے۔ واہ جی واہ، ٹھیک ہو گیا۔ آہو، تے جیہڑے ساڈے ایدھر سن، ایہہ بئی سکھ بلادری، اوہ مطلب جیہڑی ایدھروں گئے نیں، اوہ ایدھر پنجاب چ نئیں، اوہ ایدھر نیں جموں ول۔ جموں ول گئے سن ایتھوں؟ میرے ابے ہوری دسدے نیں۔ ٹھیک اے۔ فیر جدوں نئیں سی ایہہ بنیا تے اودوں وی جاندے ہوندے سن۔ تہاڈے ابے ہوری ہن حیات نیں کہ؟ ایہہ سال ہویا، 100 سال تے 10 سال زندگی گزار کے گئے۔ واہ جی، کی ناں سی اوہناں دا؟ سردار۔ تہاڈے سردار، اچھا۔ ہاں، میرے ابو دا ناں سردار۔ سردار سی۔ ایہہ پچھلے ایہناں دناں دے وچ فوت ہوئے نیں۔ ٹھیک اے، صحیح ہو گیا۔ سال ہو گیا۔ تے تہانوں سارا پتہ سی، ایہدا سارا پتہ سی۔ اوہ ایس ویہڑے دے وچ وی جتی لے کے نئیں سن آؤندے۔ اوہ اوتھے نا باہر لاہنی جتھے تساں موٹر سائیکل کھلاری، تے سانوں وی نئیں سن اندر، جتی لے کے نئیں سن وڑن دیندے کسے نوں۔ اوہناں نے اوتھوں چمن لگنا، اندر تانی اوہناں نے چمدیاں جانا۔ گل ہوئی۔ بڑا مندے سن۔ تے آؤندے نیں ایتھے بڈھیاں، بندے، بچے سارے؟ بڑے ہوندے نیں، بڑے لوکی ہوندے نیں۔ ویسے کاہدی شفا کوئی ہے، کوئی ہوندا نا کوئی سپیشل کتوں کوئی چیز دی ملدی؟ شفا ایس گل دی اے، جیہڑے موکے نکلن، خسرا نکلے، اوہدا ارمان آئی جاندا۔ ایہہ جیہڑے دانے نکلدے۔ تے ایتھے کوئی لون شون کی کردے؟ لون تے مانجاں چاڑھدے نیں۔ ٹھیک اے۔ تے اونج وی دیگاں وی پکاندے نیں، ہور وی سکھنا جو کوئی سکھے پوریاں ہوندیاں نیں۔ اب جو مرضی کسے، بئی ویکھو جی، دل چ منگنا نا۔ پوری ہوندی تے اسیں تے ایہناں دے وچوں ای آں۔ تے اونج پچھے کوئی صدیاں ہو گئیاں نیں تے مسلمان ہو گئے آں۔ صحیح اے۔ ہاں۔ تاں ویکھو نا، تہانوں وی لگن اوس طرح ای اے نا جس طرح۔ ہاں، اسیں بڑا مننے آں۔ اسیں اونج اپنے طریقے نال مننے آں۔ ہاں، ساری بات اے۔ ہاں، مسلمان اسیں تے اپنے طریقے نال مننے آں تے مننے بڑا واں۔ جے بندہ مندا کرن جوگا نئیں نا، ایہہ چنگا کرن جوگا نئیں تے مندا وی نہ کرے۔ واہ جی واہ، بہت سوہنی گل تساں کیتی۔ مندا وی نہ کرے، کیوں اسیں بے ادبی کریے، کیوں کریے اسیں؟ پتہ نئیں رب نوں کیہدا کی پسند اے۔ کی پسند اے، اسیں نئیں انج دے۔ اسیں سبق نماز پڑھی دا تے تسبیح پھیری دی اے تے اللہ سوہنے نوں یاد کری دا۔ ایہہ تاں نئیں نا ویاہ نئیں کرایا تے ہن پڑھنا ای نئیں یا کرنا ای نئیں، یا میں ایتھے بیٹھا تے انج ای رہواں، نئیں۔ تے ویاہ تسیں کیوں نئیں کرایا؟ بس میرے پیر نے آزاد کشمیر چ۔ جا اوتھوں دابڑا لیا کے چک۔ چل چھڈ دے آ مانجاں پراں۔ اوہ آزاد کشمیر چ میرے پیر نے تے اوہناں نے نئیں ہون دتا۔ نئیں، اوہناں تہانوں آکھیا سی کہ نہ کریو؟ آہو، اوہ ایہہ بچیاں وانگ ہاں تے اودوں ای اوہناں نے کہیا سی۔ اچھا، چھوٹے ہوندے؟ چھوٹے ہوندے۔ صحیح اے۔ تے روٹی ٹکر کون پکاندا تہاڈی؟ روٹی ٹکر میری ایتھے میں پکا لینا تے کدی کدی گھروں وی ہوندی اے۔ الگ ای نیں ایدھر میرے بھین بھرا۔ اچھا، ٹھیک اے۔ پنڈ دے وچ نیں بڈیانے چ، تے میں ایتھے آں، ایہہ ماڑی اے۔ بالکل صحیح ہو گیا، بالکل صحیح ہو گیا۔ تے اندر جناب اک نظر مار لئی ایدھر دی بھلا۔ بالو کتھے دیوا بتی، تسیں بال دیو تھوڑا جیہا۔ ایہہ سامنے ای اندر۔ اچھا۔ آہ ویکھو۔ بئی پتہ تے لگے نا۔ ایہہ سامنے آ، اوہ سامنے بالدے۔ اچھا، اچھا، صحیح اے۔ چلو جی۔ چراغ وی پئے نیں۔ ٹھیک اے۔ اسیں جناب، نئیں نئیں، جتی لاہ کے جاواں گے جناب، کس ادب کرنا چاہیدا۔ اسیں نئیں جتی لے کے چڑھنا۔ نئیں، جانا وی نئیں چاہیدا۔ ایہہ جناب آ گئے۔ اچھا، ایہہ چھتاں پرانیاں ای نیں نا؟ آہو، ایہہ پرانا ای رنگ اے۔ بھائی، بڑی گل اے۔ ایہہ اوہی رنگ۔ تے ایہہ دروازے وی اوہی، ہے نا؟ آہو، ایہہ اوہی بنے اوہناں دے۔ اج تھلوں فرش میں کرایا، اوہی ٹٹ گیا۔ ایہہ جیہڑا؟ ایہہ نئیں، ایہہ چار چفیرے دا۔ ایہہ فرش کروایا؟ ایہہ ٹٹ گیا سی سارا ای۔ تے تھلے فیر مٹی جیہی ہوندی سی تے بارشاں نال ایہہ بھجدا سی تے فیر میں آیا فرش چار چفیرے کروایا۔ تے مینوں اللہ سوہنے پیسے دے تے میں سارا ایہہ پلستر کرواواں تے فیر رنگ کرواواں۔ واہ جی واہ۔ جنے جوگا میں پیا کرنا۔ واہ۔ لو جی، ایہہ ویکھو تسیں، ایہہ جناب ایتھے منتاں منگدے نیں اپنے اپنے طریقے نال، جو وی ایتھے توے، اوہ دیوے جیہڑے نیں تیل نال بالدے نیں، ٹھیک اے نا؟ تے جو جو کسے دا عقیدہ اے، کیونکہ ایس ویلے نہ ایتھے کوئی ہندو اے، نہ کوئی سکھ ایس علاقے چ۔ تے ایہہ جیہڑا بزرگ سی، آف کورس اوہ غیر مسلم سن، لیکن ایہہ اج ایتھے میلہ وی لگدا اور مسلمان وی ایتھے آ کے جیہڑا نا اپنی جو وی اوہناں دا طریقہ ہیگا، منگدے، ایہنوں مندے نیں اپنے اپنے طریقے نال، اک کوئی بزرگ سمجھ کے، ٹھیک اے نا؟ ایہہ دیکھو، ایہدا برآمدہ ہیگا۔ بالکل مندر سٹائل دا جیہڑا نا کہ برآمدہ بنیا سارا کجھ، ٹھیک اے۔ ایہہ دیکھو تسیں۔ کل ختم دوایا نا، تے واہوا جی آئے سن تے اوہ ختم دوایا سی کل۔ کل؟ ہاں، کل۔ کل جمعے۔ کاہدا ختم دوا؟ جمعے رات دا؟ چشت برات سی تے نالے جمعے رات سی۔ اچھا۔ تے کل فیر دوایا سی۔ صحیح اے۔ تے واہوا جی آئے، تاں دا گند جیہڑا کوئی پیا اے۔ نئیں، فیر وی ٹھیک اے، تے ویکھو نا، گھاہ شاہ لگیا تے سارا کجھ۔ نئیں، اوہ فیر وی بڑے جی آئے سی۔ چلو جی، تے ایہہ بزرگاں دی ڈھیری اے تے پرانی نئیں ہیگی؟ ایہو ای پرانی ہوئی، ایہو ای ڈھیری اے۔ ٹھیک اے۔ ہاں۔ صحیح اے، صحیح اے۔ چل ایتھے ای پا لا ڈابڑے چ۔ واہ جی واہ۔